ایویں نہیں شانہ لبیاں صحابہ نو، اگر کوئی لوہار ہے لوہا گرم کیتا ہے پٹھی اندر پا کے تلوار یا نیزہ بنا رہے نے، لوہا سرخ ہو گیا، ہتھوڑا اٹھایا، کنا اندر آواز آئی اللہ اکبر، بلال نے اذان دیتی، اوتھے ہتھوڑا رکھ دیتا، کم بعد اندر پہلے رب والو بلاوا گیا، چلو نماز واسطے مسجد میں، نمازی دوسرا مسجد دی وجہ تو جنت اندر جائے گا، اپنا تعلق مسجدہ نال بناؤ، بازاراں نال نہیں، چونکاں نال نہیں، چونک بہت بری چیز ہے، سب تو گندی جگہ محبوب نے فرمایا بازار نے، جنہ بازاراں اسی اپنا وقت دینے، وقت نہ ضائع کیجئے، نہ اپنا وقت برباد کرو، نہ اپنی اولاد دا وقت برباد کرو۔ اسی سمجھنے چونکاں اندر بہ کے سکون مل جاندے، 10 منٹ دی لذت دی خاطر ساری رات چونک اندر گزار دیتی، اے بات نہیں تو ہی چونک اندر بہیں گا، تو دنیا تو چلا جائیں گا، پیچھے تیریاں نسلاں چونک نو مال لین دیاں۔ آج مسجد اندر آؤ، اپنے چھوٹے چھوٹے بچیاں نو بیدار کر کے، یار لذت اس گال اندر پتر ستا پہ ہوئے، نماز فجر دی اذان ہو جاوے، ستے پتر نو ہتھاں تے چوک کے مسجد اندر لے آکے بیدار کر، خدا دی قسم اٹھا کے کہنا زمین تے تیرا بیٹا مسجد دیاں صفاں تے اکھاں کھولے گا، آسمان دا رب کہے گا جا میں تینوں بھی معاف کر دیتا، تیرے پتر نو بھی معاف کر دیتا۔ لے کے آؤ اولاداں نو مسجد اندر، تعلق بناؤ مسجد نال۔ سکول نہ جائے بچہ، اسی انہوں ڈانٹنے سزا دینے، لیکن کدی پوچھے کہ بیٹا فجر دی نماز آ کے مسجد اندر ادا کیتی ہے کہ نہیں؟